کون؟ علی کائنات حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ جناب اپنے یارہ دے نال جا رہے نے، سفر دیتے جا رہے نے، حضرت مولا کائنات دے نال علی پاک دے نال انہاں دے ساتھی بھی جا رہے نے۔ یارہ نے عرض کی تھی یا علی حضور سانو پیاس لگ گئی ہے، پانی کوئی نہیں، پانی دی کمی ہو گئی ہے۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے یار جدوں علی پاک نے کول آئے نے سفر دے دوران، سفر کردیاں ساتھیاں نو پیاس لگ گئی ہے، کہن لگے یا علی پیاس بڑی لگ گئی ہے، پانی کوئی نہیں۔ حضرت علی پاک دے کول جدوں ساتھیاں نے آکے شکایت کی تھی ہے کہ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا وے کہ تو جناب بیلا کنواں کھودو۔ حضرت علی نے جدوں فرمایا وے اے جگہ نو کھودنا شروع کر دیو۔ اے لوگوں آج کو جیسے بھی لوگ ہیں جڑے میرے نبی دے متعلق ایک گلاں کر دینے کہ نبی نو تے معاذ اللہ دیوار دے پیچھے دا علم نہیں۔ میں آکھیا ملا جی میں نبی دے علم دی گل نہیں کر رہا، میں علی دے ذکر دی گل کر رہا ہاں، علی دے علم دی گل کر رہا ہاں۔ اے مولوی جی میرا ایمان ہے کہ جتے علی نے فرمایا وے او تو ہی پانی نکل آیا وے۔ جدو جناب علی نے فرمایا وے اے جگہ دے کنواں کھودو، جدو جناب ساتھیاں نے خوہ کھودنا شروع کر دیتا وے۔ جدو کنواں کھودیا وے سامنے بڑا بڑا پتھر آ گیا وے۔ ساتھی حضرت مولا کائنات دے کول آ گئے نے، آکے عرض کی تھی حضور کنواں تے کھود لیا وے، سامنے بڑا بڑا پتھر آ گیا وے۔ جدو حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول شکایت لے گیا نے، حضور بڑا بڑا پتھر آ گیا وے کنویں دے سامنے۔ علی پاک نے فرمایا وے اس پتھر نو ہٹا لو، اس پتھر نو ہٹا کے پانی پی لو۔ جدو پتھر ہٹ جاوے گا تھلے کنواں نظر آ جاوے گا، کنویں دے وچ پانی ہے۔ جدو 40 نالو زیادہ لوگاں نے کنویں دے تو پتھر ہٹانا چاہیا لیکن اس پتھر نو ہٹا کوئی نہیں سکیا۔ اوے لوگاں دوبارہ غلام علی کو لائے نے، آگے کہندے نے یا علی اساں بڑی کوشش کی تھی ہے، اساں بڑی ہمت دے نال کوشش کی تھی ہے لیکن پتھر اپنی جگہ تو ہلن دا نا نہیں لے رہا۔ جدوں علی دے کول تیسری بار آئے نے، مولا کائنات دوڑے دوڑے تشریف لے کے گئے نے، انج کر کے اشارہ کیتا وے پتھر اپنے مقام دے تو ہٹ گیا وے، پتھر جناب بیلا پیچھے ہو گیا وے۔ علی پاک نے جدوں پتھر ہٹایا وے تھلو جناب بیلا پانی نکل آیا وے، غلام بڑے خوش ہو گئے نے، پانی نظر آ گیا وے۔ سامنے جناب بیلا عیسائیاں دا بڑا بڑا پادری ہے، کہن لگا ٹھہر جاؤ اجے پانی نہ پیوے آجے۔ علی پاک دے کول آ گیا وے، عیسائیاں دا پادری کہندا وے سچی دسی تو کتے نبی تے نہیں۔ علی پاک نے فرمایا وے میں نبی نہیں، میں اپنے نبی دا غلام ہاں۔ عیسائیاں دا پادری کہندا وے کہ تو نبی نہیں تے پھر علی ہے۔ عیسائیاں دا پادری کہندا تو علی ہے۔ علی پاک فرماندے نے تینوں کیویں پتا وے؟ کہندا اسی اپنے بڑیاں دی کتاباں دے وچ پڑھیا وے اے جڑا پتھر ہے یا تے نبی ہٹائے گا یا نبی دا ویر علی ہٹاوے گا۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ کی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے۔ نبی پاک نے فرمایا علی کدے واسطے رو رہے ہیں؟ سونے سارے نو کسے دا ویر بنایا جے، کسے دا ویر بنایا جے، میں کلا ہی رہ گیا ہاں۔ حضور نے فرمایا علی آ میرے سینے دے نال لگ جا۔ میرے مصطفیٰ نے علی نو اپنے سینے دے نال لا کے فرمایا علی پریشان کیوں ہے؟ انت اخی فی الدنیا والآخرہ، علی تو میرا دنیا دے اتے بھی ویر ہے تے اگے جا کے بھی تو میرا ویر ہے، تو ایتھے بھی ویر ہے تے اگے جا کے بھی تو میرا، سارے بولو اگے جا کے بھی میرا۔ آؤ دیدان گرامی کون علی کائنات میرے کریم نبی علیہ السلام دے غلام حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جناب علی سارے نے ذکر کرنا میں کون علی ہے۔ اسی بات اسی علی پاک دا ذکر کرنے دے گلی گلی اے نعرہ مارنے یہ کہنے کیا کبھی دیوار ہلتی ہے کبھی در کا
جاتا ہے کبھی در کانپ جاتا ہے کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے کبھی در کانپ نا یار سارے نے اج میرے نال پڑھنا وے کوئی زبان خاموش نہ رہے اج سارے نے علی دا ذکر میرے نال اس طریقے دے نال کرنا وے اج علی علی دا ذکر انج کرنا وے کہ اسی ایتھے بیٹھ کے نبی دے ویر علی دا ذکر کران گے مدینے والا مصطفیٰ بھی راضی ہوے گا تے عرشاں والا خدا بھی راضی ہوے گا سارے نے میرے نال پڑھنا وے جنہاں نے روزہ رکھیا وے اللہ روزے نو تقوی دے نور دے نال مالا مال فرماوے گا سارے کہہ لو کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے کبھی در کانپ کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے علی کا نام سن کر اب خیبر کانپ جاتا ہے او خیبر کانپ ساری پڑھو اللہ تھوڑیاں جوانیاں سلامت رکھے کہ جڑے میرے بزرگ بیٹھے ہوئے نے نالے مینوں دعاواں دے رہے نے نالے مسکرا کے پڑھ رہے نے اللہ تھوڑیاں زندگیاں دے اندر برکت عطا فرمائے ایک باری سارے نے کہنا وے علی کا نام سن کر اب خیبر کانپ جاتا ہے او خیبر کانپ کون علی کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب پہلا اپنے یارہ دنال جا رہے نے سفر دیتے جا رہے نے حضرت مولا کائنات دنال علی پاک دنال انہوں نے ساتھی بھی جا رہے نے یارہ نے عرض کی تھی یا علی حضور سانو پیاس لگ گئی ہے پانی کوئی نہیں پانی دی کمی ہو گئی ہے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے یار جدو علی پاک نے کولائے نے سفر دے دوران سفر کردیاں ساتھیاں نو پیاس لگ گئی ہے کہن لگے یا علی پیاس بڑی لگ گئی ہے پانی کوئی نہیں حضرت علی پاک دے کول جدو ساتھیاں نے آکے شکایت کی تھی ہے کہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا وے کہ اے تو جناب پہلا کنواں کھودو حضرت علی نے جدو فرمایا وے اے جگہ نو کھودنا شروع کر دیو اے لوگوں آج کو جیسے بھی لوگ ہیں جڑے میرے نبی دے متعلق ایک اللہ کر دینے کہ نبی نو تے ماذ اللہ دیوار دے پیچھے دا علم نہیں میں آکیا ملہ جی میں نبی دے علم دی گل نہیں کر رہا میں علی دے ذکر دی گل کر رہا ہاں علی دے علم دی گل کر رہا ہاں اے مولوی جی میرا ایمان ہے کہ جتے علی نے فرمایا وے او تو ہی پانی نکل آیا وے جدو جناب علی نے فرمایا وے اے جگہ دے دے کنواں کھودو جدو جناب ساتھیاں نے کھو کھودنا شروع کر دیتا وے جدو کنواں کھودیا وے سامنے بڑا بڑا پتھر آ گیا وے ساتھی حضرت مولا کائنات دے کول آ گئے نے آگ عرض کی تھی حضور کنواں دے کھود لیا وے سامنے بڑا بڑا پتھر آ گیا وے جدو حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول شکایت لے گیا نے حضور بڑا بڑا پتھر آ گیا وے کنویں دے سامنے علی پاک نے فرمایا وے اس پتھر نو ہٹا لو اس پتھر نو ہٹا کے پانی پی لو جدو پتھر ہٹ جاوے گا تھلے کنواں نظر آ جاوے گا کنویں دے وچ پانی ہے جدو 40 نالوں زیادہ لوگاں نے کنویں دے تو پتھر ہٹانا چاہیا لیکن اس پتھر نو ہٹا کوئی نہیں سکیا اوے لوگاں دوبارہ غلام علی کو لائے نے آگے کہندے نے یا علی اساں بڑی کوشش کی تھی ہے اساں بڑی ہمت دے نال کوشش کی تھی ہے لیکن پتھر اپنی جگہ تو ہلن دا نا نہیں لے رہا جدو علی دے کول تیسری بار آئے نے مولا کائنات توڑے توڑے تشریف لے کے گئے نے انج کر کے اشارہ کیتا وے پتھر اپنے مقام دے تو ہٹ گیا وے پتھر جناب بیلا پیچھے ہو گیا وے علی پاک نے جدو پتھر ہٹایا وے تھلو جناب بیلا پانی نکل
لایا وے غلام بڑے خوش ہو گئے نے پانی نظر آ گیا وے سامنے جناب والا عیسائیاں دا بڑا بڑا پادری ہے کہن لگا ٹھہر جا اجے پانی نہ پیوے اجے علی پاک دے کول آ گیا وے عیسائیاں دا پادری کہندا وے سچی دسی تو کتے نبی تے نہیں علی پاک نے فرمایا وے میں نبی نہیں میں اپنے نبی دا غلام ہاں عیسائیاں دا پادری کہندا وے کہ تو نبی نہیں تے پھر علی ہے عیسائیاں دا پادری کہندا تو علی ہے علی پاک فرماندے نے تینوں کیویں پتا وے کہندا اسی اپنے بڑیاں دی کتاباں دے وچ پڑھیا وے اے جڑا پتھر ہے یہاں تے نبی ہٹائے گا یا نبی دا ویر علی ہٹاوے گا یا نبی ہٹاوے گا یا نبی دا ویر علی ہٹاوے گا اسے واتے پھر جناب والا شاعر کہندا وے بے مثالے گھر علی دا گھر علی دا گھر علی دا بے مثالے گھر علی دا سارے نے پڑھنا وے بے مثالے گھر علی دا گھر علی اے سارے ولیاں دا پیر حیدر آقا مدنی دا ویر حیدر انتگی فی الدنیا والآخر اللہم کلامی جسم کا جسم من کنتو مولا فعلی مولا سارے کو وہ سبحان اللہ سارے ولیاں دا پیر حیدر آقا مدنی دا ویر حیدر کعبہ بنیا کعبہ بنیا کعبہ بنیا گھر علی دا گھر علی دا گھر علی دا آخری باری سارے کعبہ بنیا کعبہ بنیا گھر علی دا گھر علی بے مثالے گھر علی دا حضرات ایک ایسا گھر ہے علی پاک تشریف لے کے جا رہے ہیں 70 اونٹاں دی کتار حضرت مولا کائنات دے پیچھے پیچھے غلام جناب والا کمبر غلام حضرت علی دا انہیں جناب والا 70 اونٹاں دی کتار دی مہار پکڑی ہوئی ہے علی پاک اگے اگے جا رہے ہیں پیچھے پیچھے غلام ہے سامنے جناب والا ایک فقیر آ گیا وے منگتا آ گیا وے آگے کہندا یا علی تو بڑا سخی ہے تیرا گھرانہ بڑا سخی ہے تھوڑا گھرانہ بڑا لجپال ہے یا علی میں کئیاں دنوں تو بھوکا وا مینوں بھوک بڑی لگی ہوئی ہے ایک روٹی دا سوال کر رہا وا جدو جناب والا منگتے نے روٹی منگی ہے حضرت علی پاک دے کول سوال کیتا وے حضرت مولا کائنات نے اپنے غلام کمبر نو بلایا وے فرمایا غلاماں اس منگتے نے ایک روٹی دے دے غلام کمبر بول کے کہندا وے حضور روٹی جناب والا توشہ دان دے وچ پئی ہوئی ہے علی پاک نے فرمایا وینو توشہ دان ہی دے دیں حضور توشہ دان کچاوے دے اندر پیا ہویا وے علی پاک فرمان لگے نے انو کچاوے دے دیں حضرت علی پاک دا غلام جناب والا کمبر بولیا وے عرض کردے حضور اے توشہ دان جیڑا وے ایک چاوے دے اندر پیا ہویا وے علی پاک نے فرمایا انو کچاوے دے دیں عرض کی دی حضور کچاوا دے اونٹ دے ہوتے وے فرمایا نے اونٹ ہی دے دے یا علی اونٹ دے قطار دے وچ کھڑا وے فرمایا غلاماں اینو 70 اونٹاں دی قطار ہی دے دے ایک روٹی لین واسطے آیا وے تے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نے 70 اونٹ دیتے نے 70 اونٹاں دی قطار دے دیتی ہے
تے منگتے نے جناب 70 اونٹاں دی قطار لئیے، اتنا سخی کرانا تے منگتا پھر جناب اعلیٰ میرا ایمان کہنا وے، یہ بھی بول کے کہنا ہوئے گا بے مثالے گھر علی دا، گھر علی دا، گھر علی دا، بے مثالے گھر علی دا، تے جگ دی گیدری نلاڑ کیے، جگ دی گیدری کا جوڑ کیے، جگ تمہارا کمبر علی دا، جگ تمہارا کمبر علی دا، در علی دا، در علی بے مثالے گھر علی دا، گھر علی ایک روٹی لین واسطے آئے منگتا تے مولا کائنات نے 70 اونٹ دیتے نے۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ کو بعد نا حضرت امام موسیٰ کاظم علیہ السلام دی بارگاہ دے وچ ایک نوجوان آ گیا۔ امام موسیٰ کاظم علیہ السلام نے آ کے کہنے لگا کہ تواڈے دادے علی دے کولوں کسے نے ایک روٹی منگی سی، انہوں نے 70 اونٹ دیتے سن تے میں 70 اونٹاں دا سوال نہیں تواڈے اگے کردا، میں بھکھا واں تے مینوں ایک روٹی دے دیو۔ تواڈا گھرانہ بڑا سخی ہے، بڑا لاجپال گھرانہ میں تواڈا۔ امام موسیٰ کاظم دی بارگاہ دے وچ جدوں فقیر آیا نا تے سامنے جتیاں پئی دیاں سن آپ دیاں، آپ نے فرمایا جتی لے جا۔ ہن جناب بڑا کدے حضرت امام موسیٰ کاظم ال ویندا ہے کدے جتی ال ویندا ہے۔ ہن سید پاک دا حکم سی نا، دل وچ خیال کردا ہے کہ ٹٹی دی جتی ہے، نہ کسی نے جتی لینی ہے، نہ مینوں پیسے ملنے نے تے نہ ہی میں روٹی کھا سکنا۔ خیر سید دا حکم سی جناب جتی پکڑی، امام موسیٰ کاظم علیہ السلام دی بارگاہ دے وچ جدوں باہر نکلے آنا تے دل دے وچ گلاں کردا جا رہا ہے زبان دے وچ۔ سامنے حضرت معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ نے 70 اونٹاں دی مہار پکڑی دیئے تے معروف کرخی ٹورے ٹورے حضرت امام موسیٰ کاظم دی بارگاہ دے وچ آ رہے ہیں۔ جدو جناب معروف کرخی نے ویکھیا نا کہ منگتا گلاں کردا آ رہا ہے زبان دے وچ، آپ نے فرمایا کہ گلاں کردا آ رہا ہے، میں دل دے وچ کی خیال کر رہا میں؟ کہنے لگا جناب بڑیاں دنوں دا بھکھا مار بھوک بڑی لگی ہوئی ہے، پیٹ بھر کے کھانا نہیں کھادا کنے دنوں دے تو۔ تے امام موسیٰ کاظم علیہ السلام دی بارگاہ دے وچ گیا سا، انہاں نوں جا کے میں عرض کیتا سی کہ تواڈے بابے تواڈے دادے علی دے کولوں کسے نے ایک روٹی منگی سی تے انہاں دے 70 اونٹ دتے سن تے میں 70 اونٹ نہیں منگدا، میں تواڈے کولوں ایک روٹی دا سوال کرن واسطے آیا ہاں تے امام موسیٰ کاظم علیہ السلام نے مینوں جتی چکا دیتی ہے، اے ٹٹی دی جتی ہے، نہ کسی نے لینی ہے تے نہ ہی مینوں کھانا ملنا وے۔ کرکی رحمت اللہ تعالیٰ نے فرمایا چپ کر ہوئے، تو کی جانے سید زادیاں دیاں جتیاں دا کی شان ہے۔ آپ نے فرمایا ادھر لیا جتی، جتی پھڑ کے نا حضرت معروف کرخی نے فرمایا اے اونٹ گن لے 70 پورے ہی نے، اے اونٹ گن لے 70 پورے ہی نے۔ انہیں جناب دیکھے حضرت معروف کرخی رحمت اللہ تعالیٰ نے جتی لی تے جناب اونٹ دے دیتے۔ دنیا دے لوگوں نے پیغام دیتا کہ کدے بھی نبی پاک دی آل تے اہل بیت طہار دے نال کدے بھی بغض نہ رکھیا جائے۔ ایک گھرانہ بڑا سخیاں دا گھرانہ ہے، بندہ پریشان ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دا واسطہ دے کے اللہ دی بارگاہ دے وچ دعا کرے، اللہ تعالیٰ دعا نوں قبول فرما لیندا وے۔ تے میرا دے وجدان حضرت معروف کرخی نے جناب اعلیٰ دنیا والے نے پیغام دیتا وے، عظمت آل نبی بھول نہ جانا، بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا۔ سارے میرے نال کہہ لو، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا گئے
की बातों में न आना। सारी एक बारी पढ़ लो। अज़मत आले नबी भूल न जाना, भूल न जाना मेरे हाथी कटोरा खंडे दा, मेरे हाथी कटोरा खंडे दा, मेरा पीरी मुरादा खंडे दा, मेरा पीरे मुरादा खंडे दा, नजफ वाला सोना भूलना जाना। हज़रत अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु आप जनाब तशरीफ फरमा ने, आप दी बारगाह दे अंदर 12 यहूदियां दे आलम आ गए, बड़े बड़े आलम। किन्ने आलम सन यहूदियां दे? 12 यहूदियां दे आलम। अली पाक दे कोल आ गए ते आके कहन लगे कि जनाब असां मदीने जाना है। असां कित्थे जाना है? आके पता पूछन लग पे ना। ये 12 आलम ने यहूदियां दे अली पाक दी बारगाह दे विच आ गए, आके आंदे ने कि असां मदीने जाना है। अली पाक ने फरमाया यही मदीना में, यही मदीना में जिते तुसी खड़े हो। कहन लगे इत्थे कोई नबी है वे? अली पाक फरमान लगे ने हाँ मेरे आका ने सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हां दा असीं कलमा पढ़ने आ। कहन लगे ने कोई अली भी है वे? अली पाक ने फरमाया हाँ मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा गुलाम अली हाँ। उन्होंने जनाब अली पाक दे चेहरे हाल वेंदे ने। मौला कायनात दा कद थोड़ा जिहा छोटा सी ना, छोटे छोटे हाथ ते छोटे छोटे पैर सन। अली पाक दे चेहरे हाल वेख के ना सिर तो लैके पैरों तक एक बोलिया, कहन लगा तू वही अली है जिदे मुतल्लक नबी ने फरमाया कि मैं इलम दा शहर ते अली ओदा दरवाजा वे। मैं इलम दा शहर ते अली ओदा, मैं हिकमत दा शहर ते अली ओदा दरवाजा वे। अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे हाँ मैं वही अली हाँ। कहन लगे ने तू किदे कोलों इलम सिक्ख्या वे? अली पाक फरमान लगे कि मैं अपने नबी दी बारगाह दे विचों इलम सिक्ख्या वे। मेरा उस्ताद मेरा नबी है, मेरा और कोई नहीं बल्कि मेरा उस्ताद मेरा नबी है। मैं नबी दी बारगाह दे विचों इलम सिक्ख्या। कहन लगी अली असी 12 यहूदियां ते साडे 12 दा एक एक सवाल होना है तेरे कोलों। असां सारियां ने एक एक सवाल करना तैनूं। अली पाक फरमान लगे अच्छा फिर? कहन लगे ने कि साडे 12 सवालों का जवाब तुसां देना है। अली पाक फरमान लगे तुहाडे सवाल खत्म हो जाएंगे लेकिन अली दे जवाब खत्म नहीं होने लगे। कहन लगे करिए एक एक ने असां सवाल करना है। अली पाक ने फरमाया करो सवाल। एक यहूदियां दा आलम उठिया, कहन लगा वो एक दसो जिदे नाल दा दूसरा कोई नहीं दुनिया दे अंदर। किन्ने यहूदी ने जनाब? 12। सवाल किन्ने करने ने उन्होंने? 12। अली पाक ने फरमाया तुहाडे सवाल मुक जाणगे लेकिन अली दा जवाब, अली दा इम्तिहान लैण वास्ते आए ने। अली पाक ने फरमाया पूछो। एक कहने कि जनाब वो एक दसो जिदे नाल दा दूसरा कोई नहीं। अली पाक ने फरमाया एक मेरा अल्लाह वे जिदे नाल दा दूसरा दुनिया दे अंदर है ही कोई नहीं। ओदे वांग दा दुनिया दे अंदर, ओदे वर्गा दुनिया दे अंदर है ही कोई नहीं। दूसरा जनाबे वाला आ गया वे। कहन लगा अली वो दो दसो जिन्हां दा तीसरा कोई नहीं। अली पाक जनाब वाला यहूदी सवाल करी जा रहे ने। अली पाक जनाब वाला यहूदियां दा जवाब दे जा रहे ने। उन्हां दे एक एक सवाल दा जवाब दे रहे ने। दूसरा जनाब वाला यहूदी आ गया वे। कहन लगा अली वो दो दसो जिन्हां दा तीसरा कोई नहीं। हजरत अली पाक ने फरमाया वे एक दिन ते एक रात, दिन ते रात वर्गी तीसरी शय कोई नहीं। एक चंद ते एक सूरज, इन्हां दोवां वर्गी तीसरी शय कोई नहीं। तीसरा यहूदी उठिया वे कहंदा या अली ओ तीन दसो जिन्हां दे नाल दा चौथा कोई नहीं। हजरत अली कहन लगे ने लो कलम कुर्सी ये 3 शैवां ने, इन्हां वर्गी चौथी कोई नहीं। चौथा बोलिया वे कहंदा या अली ओ 4 दसो जिन्हां दे नाल दा पंजवां कोई नहीं। हजरत अली मुर्तज़ा शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया वे जमीन दी 4 सिमतां ने, शमाल ते
مشرق تے شمال مغرب تے جنوب یہ چار سمتاں نے انہاں دے نال دی پنجویں کوئی نہیں حضرت علی پاک نے دا دوسرا جواب دیتا میں فرمایا جناب اللہ آسمانی کتاباں چار نے توریت زبور انجیل تے قرآن انہاں چواں کتاباں ورگی پنجویں کوئی نہیں حضرت مولا کائنات رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا وے یہودیاں اللہ دے مقرب رشتے بھی چار نے جبرائیل میکائیل اسرافیل تے اسرائیل انہاں چاراں فرشتیاں ورگا پنجواں کوئی نہیں حضرت مولا کائنات نے فرمایا وے مکدی گل مکارے آواں میرے نبی دے چار یار نے ابو بکر دے عمر دے عثمان دے علی انہاں چاراں ورگا پنجواں کوئی نہیں ہن جناب والا پنجواں کھڑا ہو گیا وے کہن لگا یا علی او پنج دسو جنہاں دے نال دا چھواں کوئی نہیں حضرت علی پاک نے فرمایا انسانی جسم دیاں پنج حصہ ہوندیاں نے ایک سوچن دی حص ایک ویکھن دی حص ایک چکن دی حص ایک سنن دی حص ایک جناب والا پکڑن دی حص ایک سنگن دی حص اے جناب والا پنج حصہ نے اینو ہوا سے خمسہ کیا جاندا وے اے تے نال دی چھ کوئی نہیں حضرت علی پاک نے فرمایا دوسرا جواب ہے اسلام دے پنج رکن نے حج روزہ زکات نماز تے کلمہ انہاں تو علاوہ پنج چھواں کوئی نہیں حضرت علی پاک نے سوال دا ایک اور جواب دیتا میں فرمایا پنج نمازاں نے فجر تے ظہر عصر مغرب عشاء انہاں دے نال دی چھویں نماز کوئی نہیں ادو مولا کائنات نے پنجا یہودیاں دا جواب دیتا میں چھواں کھڑا ہو گیا میں کہن لگا وے یا علی او چھ دسو جنہاں دے نال دا ستواں کوئی نہیں حضرت علی مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا فی ستۃ ایام حضرت علی پاک نے قرآن پڑھ کے دسیا وے کہ تیناں دناں دے وچ اللہ نے ستاں آسماناں نو بنایا وے تیناں دناں دے وچ اللہ نے 7 زمیناں بنائیاں نے انہاں تیناں تے تیناں نو اکٹھیاں کریے 6 دناں دے وچ اللہ نے ساری کائنات بنائی ہے انہاں 6 دناں ورگے ستواں کوئی نہیں ستواں کھڑا ہو گیا وے کہن لگا وے یا علی او 7 دسو جنہاں دا 8واں کوئی نہیں حضرت علی پاک یہودی سوال کر رہے ہیں علی پاک یہودیاں دے سوالاں دا جواب دے رہے ہیں آپ نے فرمایا 7 زمیناں نے 7 آسمان نے انہاں ورگی 8ویں شے کوئی نہیں جدوں بندہ خانے کعبے دا طواف کردا وے بندہ 7 چکر لگاندا وے اے دے نال دا 8واں کوئی نہیں حضرت علی پاک دی بارگاہ دے اندر اے جناب والا 8واں یہودی آ گیا وے کہن لگا وے یا علی او 8 دسو جنہاں دا 9واں کوئی نہیں حضرت علی پاک نے فرمایا وے کہ اے جناب والا جنہاں نے اللہ دے جنہاں نو عرش دی ڈیوٹی لگائی ہوئی ہے جنہاں فرشتیاں نے اللہ دے عرش نو تھمیا ہویا وے او 8 فرشتے نے نامہ کوئی نہیں حضرت علی پاک دی بارگاہ دے اندر جدو یہودی بار بار سوال کر رہے ہیں نامہ یہودی اٹھیا وے کہن لگا وے علی او 9 دسو جنہاں دا 10واں کوئی نہیں حضرت علی پاک نے فرمایا وے حضرت صالح علیہ السلام دی امت دے باغی نہ ہونے جنہاں نے صالح علیہ السلام دی اونٹنی نو زخم پہنچائے جنہاں نے صالح علیہ السلام دی اونٹنی نو نقصان پہنچایا صالح علیہ السلام دی امت دے 9 باغی نے 10واں کوئی نہیں اے جناب والا 10واں یہودی کھڑا ہو گیا وے کہن لگا یا علی او 10 دسو جنہاں دے نال دا 11واں کوئی نہیں حضرت علی پاک نے فرمایا وے بندہ جدوں حج کرن واسطے جاندا وے حج دا کوئی رکن ہے جاوے 3 روزے مکے تے مدینے رکھنے نے 7 روزے واپس آ کے رکھنے نے 10 جناب والا انہاں دے 10واں دے علاوہ 11واں کوئی نہیں حضرت مولا کائنات دی بارگاہ دے اندر 11واں کھڑا ہو گیا وے کہندا یا علی او 11 دسو جنہاں دا 12واں کوئی نہیں حضرت علی پاک نے فرمایا وے حضرت یوسف علیہ السلام دے 11 بھرا نے جناب یوسف علیہ السلام دے 11 ویر نے انہاں دا 12واں کوئی نہیں ہن جناب والا 12واں یہودی کھڑا ہو گیا وے کہندا علی او 12 دسو جنہاں دا 13واں کوئی نہیں مولا کائنات نے فرمایا وے سن اس گل دا جواب سال دے وچ مہینے 12 لا الہ الا اللہ دے ہر 12 حضرت عبد المطلب دے پتر 12 جناب حضرت یعقوب علیہ السلام دے پتر 12 نے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بڑی کمال دی گل فرمائی ہے فرمایا مک دی گل مکارے آواں 12ویں سوال دا جواب ہے وے اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے 12 پتر نے اینا 12 ورگا 13واں ہے ہی کوئی نہیں
سوال نے تے 12 ہی جواب حضرت مولا علی پاک نے فرمائے نے جدو 12 سوالوں کے جواب دیتے ہیں علی پاک فرمان لگے پیچھے ہٹو انہوں نماز پڑھن دیو جدو انہوں نے سنیا نے کہ علی پاک نے سوالوں کے جواب بھی دے چھڑے نے علی پاک دے چہرے وال ویکھن لگ پئے آپس دے اندر جناب مشورہ کرن لگ پئے انہوں نے کہا علی پاک نے تے سارے سوالوں کا جواب دے دیتا ہے مشورہ آپس دے وچ کرن لگ پئے کہ اسی علی نو کوئی ایسا سوال کریے کہ علی سوال دا جواب لکھواندیاں علی دی نماز رہ جاوے علی دی سارے بولو علی دی علی پاک دی بارگاہ دے وچ دوبارہ یہودی آ گئے کہن لگے یا علی ساڑھے سارے یہودیاں دا ایک مشترکہ سوال ہے سارے رل کے سوال کر رہے ہیں علی پاک نے فرمایا کرو کیڑا سوال ہے کہن لگے او کیڑے جانور نے جڑے جانور بچے دیندے نے کیڑے نے جڑے انڈے دیندے نے انہاں نے دل دے وچ خیال کیتا سی کہ علی جانوراں دا نام لکھاندیاں علی دی نماز لنگ جاوے گی اے لوگوں انہاں نو اے پتہ نہیں کہ میرے مصطفیٰ دا ویر علی ہے سنیاں دا پیر علی ہے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا وے کہ میں علم دا شہر دی علی دا دروازہ وے جدوں یہودیاں نے رل کے دوبارہ سوال کیتا وے یا علی انہاں دسو او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے او کیڑے نے جڑے انڈے دیندے نے علی پاک نے فرمایا وے دھیان دے نال میری گل سن لو جنہاں دے کن جسم وچ باہر ہوندے نے جنہاں دے کن جسم وچ باہر ہوندے نے او بچے دیندے نے جنہاں دے کن جسم دے اندر ہوندے نے او انڈے دیندے نے علی پاک نے فرمایا وے میں تانوں تواڈے سارے سوالاں دا جواب دیتا وے تسی انج کر کے نام لکھ دے رہو علی چلیا وے نماز پڑھن واسطے جدوں یہودیاں نے اینی گل سنی علی پاک دے چہرے وال ویکھی جاندے نے تے کہندے کی نے ساڈا تے گئے پیر علی ساڈا تے گئے پیر علی ساڈا تے گئے پیر علی ساڈا تے سارے پڑھو ساڈا تے گئے پیر علی ساڈا تے گئے پیر علی پاک نبی دا پیر علی ساڈا تے گئے سارے پڑھو یار ساڈا تے گئے پیر علی ساڈا تے گئے پیر علی پاک نبی دا پیر علی پاک نبی دا ایک باری سارے پاک نبی دا پیر پاک حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اللہ نے کمال دی شان عطا فرمائی ہے عزیزان گرامی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن کہ منافق دی پہچان کرنی ہوئے علی دا ذکر کرو اگر بندہ ٹھر جاوے تے پکا مومن ہے اگر بندہ پریشان ہوئے نا تے سمجھ لیا جے بڑا بڑا منافق ہے اسی او لوگی ہاں جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے سارے صحابہ کرام دے نال بھی پیار کرنے ہاں تے نبی پاک دی اہل بیت دے نال بھی بڑا پیار کرنے ہاں او بندے دا ایمان کامل ہو ہی نہیں سکتا بھی جڑا نبی پاک دے کسی صحابی یا نبی پاک دی آل دے کسی بھی شہزادے دے متعلق غلط نظریہ یا غلط خیال رکھ دا ہوئے تے اسی سارے احباب علی پاک دا ذکر کرنے ہیں نال ویرے نعرہ لانے پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا انج نہیں پڑھنا بھی میں ایک باری نعرہ مارنا کچھ انج تھانو بلند کر کے نا اے جڑے پنجے نے نا ساڈے اے بے جان پنجے نہیں انہاں پنجیاں دے اندر غازی عباس علمدار دے بازو دی طاقت موجود ہے نعرہ حیدری
میرے بزرگاں نے بھی ہاتھ چکے نے تے کچھ نوجوان ایسے نے جڑے شرما رہے نے اجے اج نہ شرماؤ تہاڈی مہربانی ہے ہتھاں نوں چک کے شرمانا مسیح دے وچ آ کے جدوں ذکر خدا تے ذکر مصطفیٰ تے ذکر اہل بیت ہوے ادوں نہیں شرمانا چاہیے شرم بندے نوں ادوں آنے چاہیے جدوں بندہ کوئی غلط کام کردا ہوے انج ہتھاں نوں بلند کر کے نعرہ حیدری انج پڑھنا وے سارے نے پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا حق دے ولی دا حق دے سارے لگا مل کے لگا نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی کہ زہرا دا شوگر پیران دا پیرے زہرا دا شوگر پیران دا پیرے تینوں کی ڈسیواں کتنا امیرے تینوں کی ڈسیواں کتنا امیرے عرش اولا تو تحت سرا دیں سارے دسارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی ایک عام بالے ایک خاص بالے ایک عام بالے ایک خاص بالے جڑا خاص بالے او زہرا دلالے جڑا خاص بالے زہرا دلالے نیزے تے چڑھ کے قرآن سنایا نیزے تے چڑھ کے قرآن اہلین ساڑے نے میرے نال پڑھنی ہے نیزے تے چڑھ کے قرآن سنا سب نو پڑھایا جگ نو پڑھایا کلمہ نبی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا حق دے کہ جھکیا میں در تے بن کے سوالی جھکیا میں در تے بن کے سوالی عزت ملی ہے جگ تو نرالی عزت ملی ہے جگ تو نرالی پہلو کیا گھر بیگوں کلندر پہلو کیا کر بیگوں کلندر سگام غریب علی دی گلی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ آخری باری سارے نے کہنا وے پڑھنا قصیدہ حق دے مل کے لگاؤ سارے لگاؤ نعرہ علی پڑھنا قصیدہ